السلام علیکم. الحمد للہ وحدہ والصلاة والسلام على من لا نبي بعده. اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم عليه. رب اعوذ بك من همزات الشياطين واعوذ بك رب ان يحضرون. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. يا أيها الرسول بلغ ما أنزل إليك من ربك فإن لم تفعل فما بلغت رسالته والله يعصمك من الناس. واجب الاحترام سامعین محترم، اللہ احکم الحاکمین دی حمد و ثنا دے بعد بے شمار لا تعداد درود و سلام امام الانبیاء امام الحرمین سید الثقلین شفیع المذنبین رحمت للعالمین جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی. صاحبوں اور عزیز ساتھیوں، اہل حدیث نعت کونسل دا پروقار بابقار پروگرام جس کے اندر قراء اور شعراء کو قرآن پاک بھی سنے اور نبی پاک علیہ السلام آپ دی سیرت و کردار، آپ دی صورت، جلوت و خلوت دے حوالے نال شعراء اعظام نے دل کھول کے اپنے ما فی الضمیر دا اظہار فرمایا. دعا ہے اللہ ان نوجوانوں دی محنت، کوشش، کاوش شرف قبولیت عطا فرمائے. مولانا اسد الرحمان شفیق حفظہ اللہ اس مسجد دی انتظامیہ دے احباب
ذمہ داران جنہ اس پروگرام واسطے محنت فرمائی، اللہ انہاں دی اس کاوش کوشش اور محنت نو بھی شرف قبولیت عطا فرمائے۔ اور ساڈے بزرگ محترم حضرت ڈاکٹر محمد شفیق رحمہ اللہ تعالی، اللہ انہاں نو اپنے جوار رحمت کے اندر جگہ عطا فرمائے۔ اس مسجد دے جتنے بانیان جو سلامت نے، اللہ انہاں نو سلامت رکھے اور زیادہ دین دا خدمت دا موقع عطا فرمائے۔ اور یہ بانیان جو دنیا تو چلے گئے، اللہ انہاں سارے دیاں قبراں نو جنت دے باغ بنائے۔ نبی پاک علیہ السلام آپ دی زندگی پاک دے روز اول تو لے کے، یعنی آپ دی پیدائش تو لے کے حضور علیہ السلام دے دنیا تو تشریف لے جان تک آپ نے جو بھرپور زندگی گزاری ہے، حضور علیہ السلام نو اللہ نے یہ شرف اور اعزاز بخشے ہے کہ آپ نو جس شعبے اندر، جس میدان اندر دیکھو گے، نبی پاک علیہ السلام ہر میدان اور ہر شعبے اندر سب نالوں افضل اور اعلیٰ نظر آؤں گے۔ کسی لحاظ نہ دیکھو، نبی علیہ السلام اگر آپ دی زندگی یعنی آپ دی پیدائش تو آغاز کریے، ابتدا کریے، تو رب العالمین نے آپ نو دنیا تے مبعوث فرمایا، بھیجیا، پیدا فرمایا، اور بھی دنیا دے اندر بڑے بڑے حسین، بڑے بڑے خوبرو، بڑے بڑے جمیل پیدا ہوئے نے، لیکن حضور علیہ السلام نو اللہ نے یہ شان عطا فرمایا جو وند ہے وند ہی رہ گئے۔ حضور علیہ السلام نو جن نے ویکھے ہے وہ وند ہی رہ گیا۔ پھر حضور علیہ السلام آپ نو زندگی دے اندر اللہ ذوالجلال والاکرام نے زیادہ ذرا عمر عطا فرمائی۔ حضور علیہ السلام دی ذات گرامی آپ اس موقع تے بھی معاشرے دے عام بچیاں نالوں منفرد حیثیت دے حامل نظر آؤندے نے۔ آپ نو جوانہ چو دیکھیے، آپ جوانہ چو منفرد نظر اور سب نالوں افضل تے اعلیٰ نظر آؤندے نے۔ آپ نو میدان خطابت دے اندر دیکھیے تاں حضور علیہ السلام نو ایز اے جج دیکھیے تاں نبی پاک علیہ السلام نو ایز اے سپاہ سالار دیکھیے تاں پیارے پیغمبر علیہ السلام نو ایز اے خطیب دیکھیے تاں آپ ہر لحاظ نال ہر میدان اندر افضل اور اعلیٰ نے۔ یہ نال نال اللہ ذوالجلال نے اپنے محبوب پیغمبر علیہ السلام دی خصوصاً اور دیگر انبیاء علیہ السلام اور ندی عموماً اس ذمہ داری اور بھی بہت ساریاں انبیاء اور رسول دیاں ذمہ داریاں ڈیوٹیاں، انہیں تو سب تو بڑی اور اہم ڈیوٹی وہ ہے اللہ ذوالجلال دے دین دی دعوت دینا، پیغام دینا، لوگانو حق تو آشنا کرنا تاکہ لوگانو حق دا پتہ چلے حق کیے، اس بات دا لوگانو پیغام الہی سنانا۔ اور تسی اندازہ فرماؤ سیدنا حضرت نوح علیہ السلام 950 سال، صرف یہ آپ دی عمر نہیں، 950 سال آپ دا خطابت دا کیا لو تبلیغ دا دورانی ہے، 950 سال
ساڑیاں کئی نسلیں ختم ہو جاندیاں نے، اللہ کا پیغام لوگاں نو سنایا اور بالآخر حالات نے پلٹا کھادا ہے اور اللہ دے نبی اپنے مالک دے سامنے ایک عرض کر رہے نے، قرآن نے نقشہ کھچیا، اللہ ذوالجلال دے نبی فرماندے نے رب انی دعوت قومی، کبو سبحان اللہ، میری باری سمارنا مک گئی ہے، سبحان اللہ، پورا نیڑے نہیں ہو جاندے، آجو نیڑے ہو جاؤ، مرالی آلے ہے تے بادشاہ بندے نے منن نہ منن، وہ آجو پتر آجو تسی کیویں سوچی پے ہو، آجو اللہ دے سپرد، یہ مجلس بڑی پاکیزہ ہے، علماء بھی ماشاءاللہ تشریف فرمانے، آجو قریب آجو، ایتھے میرا خیال ہے سایہ سویا کوئی نہیں، کوئی ہویا بھی وعدہ کاٹا تے کر لیں گے انشاءاللہ، قریب ہو جاؤ، مولویاں دے لاگے بویا کرو، میں انشاءاللہ تو اڑنا وعدہ کرنا بھی چندہ نہیں مانگ دو، کیوں شاعر اسلام آجو تم پتر کی اڈیکن دے ایک اور ادھر بیٹھا ہے، آجو مہمان نے تو مہمانوں نے اس مجلس بہنا چاہیے سو، قاضی صاحب بھی بیٹھے ہیں ماشاءاللہ، باقی کی رہ گیا، اس واسطے توجہ میرے بار رکھو، میں انشاءاللہ تو آڈا زیادہ وقت نہیں لواں گا، بڑے اختصار دے نال چند باتاں تہاڈی خدمت دے اندر پیش کر کے اجازت چاہاں گا، تے مینوں پتہ لگدا رہے ماشاءاللہ مرالی والے جیوندے بھی نے تے جاگ دے بھی نہیں، جیوندے تے نظر آن رہے ہو، جاگ جا نوری ہولی پتہ لگے گا بھئی جاگ دے بھی ہو کہ نہیں، غور کرے آجے نبی 950 سال دا عرصہ وعظ خطاب تقریر تبلیغ کرن دے بعد آج اپنے مالک دے سامنے ایک عرض کر رہے ہیں، اللہ ذوالجلال دے نبی فرمان دے نے رب انی دعوت قومی لیلا و نہارا، رب انی دعوت قومی لیلا و نہارا فلم یزدہم دعائی الا فرارا، عرشاں والے ربا میں اینا لمبا عرصہ انہاں نو واز کردا رہا، اینا لمبا عرصہ انہاں نو تبلیغ کردا رہا، اتنا زیادہ عرصہ انہاں تک تیرا پیغام پہنچاندا رہا، اے عرشاں والے ربا میں دن نہیں ویکھیا، میں راتاں نہیں ویکھیا، میں سردیاں نہیں ویکھیا، میں گرمیاں نہیں ویکھیا، میں دکھ نہیں ویکھے، میں سکھ نہیں ویکھے، انی اللہ میں تیرا نبی تیرے سامنے عرض کر رہا رب انی دعوت قومی لیلا و نہارا، میں بڑا انہاں نو سمجھایا ہے، فلم یزدہم چاہیدہ تے ایسے میں بھلا انہاں دا کردا رہا، خیر خائی انہاں دی کردا رہا، اور اس خیر خائی دے بدلے نہ میں انہاں کولو پیسہ منگیا، نہ میں انہاں کولو تنخواہ منگیا نے، نہ میں انہاں کولو اپنی اس محنت دا صلہ منگیا، نہ انہاں کولو کو دنیا دے مال و منال دا سوال کیتا، اللہ بھلا بھی انہاں دا خیر خائی بھی انہاں دی کردا رہا، تے باوجود اس دے چاہیدہ تے ایوے جڑا بندہ میری خیر خائی کرے مینوں او دے لاگے ہونا چاہیدہ، جڑا بندہ تیری خیر خائی کرے تینوں او دے قریب ہونا چاہیدہ، اے میرا خیر خواہ بندہ ہے، میرے واسطے فائدہ مند ثابت ہو سکتا ہے، اللہ نہ میرے لاگے آن دی بجائے میرے کولوں دور ہی نس دے رہنے، میرے کولوں پیچھے ہی ہٹ دے رہنے، فَلَمْ يَزِدْهُمْ دُعَائِي إِلَّا فِرَارًا۔ مرالی والے ساتھیوں ایک بات ذرا ذہن نشین فرمایا دے، یار اندازہ کرو نا، پتہ نہیں ہے نا ظالمہ اللہ دے نبی نو کنا ستایا ہوئے گا، نبی نو کنا دکھ دیتا ہوئے گا، وہ انج دی
گل بندہ کسے واسطے آندا نہیں، ادو ہی آندا ہے جدو پانی سروں لنگ جاندا ہے، ادو ہی آندا ہے جدو انتہائی پریشانی دا عالم ہوندا ہے۔ اللہ ذوالجلال دے نبی نو پتہ نہیں انہاں بدبختاں نے کنا ستایا تے پریشان کیتا ہے۔ بالآخر جناب نوح علیہ السلام کہہ رہے ہیں رب لا تذر، جا بے نصیبو تہاڈی قسمت سو گئی، تہاڈے واسطے رب دا نبی رب کے عرض کر رہا رب لا تذر علی الارض من الکافرین دیارا انتظرهم يذلوا عبادك ولا يلدوا إلا فاجرا كفارا۔ اللہ ہن انہاں ظالماں دا ایک جی بھی زندہ نہیں رہنا چاہیے، اللہ ایک فرد بھی زندہ نہیں رہنا چاہیے، اور جنوں اسی پنجابی چاہتے ہیں نا یا اللہ انہاں دی جڑ کٹ دے، انہاں دا بوٹا ہی پٹ دے، اللہ انہاں نو تباہ کر دے، برباد کر دے۔ اور ایتھے ہی نہیں اگے ایک ہور گل آکھی ہے اللہ جے انہاں چو کوئی گیا بچ تے انہاں وچوں انج دے بدبختی اگوں بھی پیدا ہوں گے، اس نسل چو یعنی گندی نسل چو گندے لوگ ہی پیدا ہوں گے، اللہ انہاں نو تباہ کر دے، برباد کر دے۔ اور پھر چشم فلک نے ویکھیا نبی نو ستان والے، نبی نو پریشان کرن والے آندا اللہ ذوالجلال نے انجام کی فرمایا، اللہ نے آرڈر فرمایا پیارے نو کشتی وچ بیٹھ جاؤ، اس کشتی اندر جڑے کو 80-82 لوگ تہاڈا کلمہ پڑھیا انہاں ساتھیاں نو نال بٹھا لو تے اپنی کشتی اندر ہر شے دا جوڑا جوڑا بٹھا لو۔ میں قربان جاواں اللہ تیریاں قدرتاں تو نبی دی کشتی اندر سور دا جوڑا بیٹھ سکدا ہے، نبی دی کشتی اندر باندر خنزیر تے بیٹھ سکدے نے، مشرک بیٹھ سکدا نہیں، مشرک نہیں بیٹھ۔ کشتی پانی چ ٹھیل دیتی ہے نبی نے، جناب نوح علیہ السلام اینج سامنے نظر پئیاں تے اپنا ہی لخت جگر اپنا ہی نور نظر سامنے نظر آیا۔ اولاداں والیو اللہ نے ماپیاں دے دل اولاداں واسطے بڑے ہی نرم بنائے نے، اللہ نے ماپیاں دے دل اولاداں واسطے بڑے ہی نازک بنائے نے۔ ماما دعاواں کر دیا نے اللہ میرے بچیاں دے دکھ بھی میری چولی اندر پا دے، باپ دعاواں کر دے نے اللہ میرے بچیاں دے دکھ بھی میرے دامن اندر پا دے۔ اے بچیاں دا دکھ اپنیاں چولیاں چھپان والا بچیوں نوجوانوں میرے شہزادیوں رب دا واسطہ دے انہاں بڈھیاں ماپیاں دی عزت کریا کرو، انہاں دا حیا کریا کرو، انہاں دی قدر کریا کرو، کیوں اس زمین تے راضی ہون گے تے رب عرش برین تے راضی ہو جائیں گے۔ دھیان رکھیا کر، خیال رکھیا کر، آ عمر درازی دا تینو راز میں دس جاواں، آ عمر درازی دا، آ عمر درازی دا تینو راز میں دس جاواں، ماں باپ دی خدمت کر، ماں باپ نوجوان ماں باپ دی خدمت کر، ود جان گیاں ساواں، اور اس گل نو بھلاویں نہ، اس گل نو بھلاویں نہ، تے ماں نو ستاویں نہ، اس گل نو بھلاویں نہ، تے ماں نو رواویں نہ، جے باپ دعا کر سی، جے باپ دعا کر سی ٹل جان گیا بلاواں،
جے باپ دعا کر سی ٹال جان گیا بلاواں اور کڈا سونا او ویڑا ہے کڈا سونا او ویڑا ہے جتے ماپیاں دا ڈیرا ہے کڈا سونا او ویڑا ہے جتے ماپیاں دا ڈیرا ہے اس ویڑے تے رہندیاں سدا گوڑیاں چاواں نے اس ویڑے تے رہندیاں سدا گوڑیاں چاواں نے اللہ ذوالجلال دے نبی دا دل ویکھ لے آخر اولاد آخر بیٹا ان سامنے نظر پئی نا کشتی جا رہی ہے تے جناب نوح علیہ السلام دیاں نظراں پیاں آپ فرماندے نے یا بنیا ارکب معنا ولا تکن مع الکافرین میرے بیٹے پتر آ میری کشتی دے سوار ہو جا میرے بیٹے آ میرے نا کشتی دا مسافر دے کشتی دا راہی بن جا اے میرے بیٹے آ کشتی دے سوار ہو کے تے بچ جا بیٹا نا عجیب بیٹا گل قسمت دی نصیبان دی بات ہے تے بیٹا آگوں جواب دیندا آگی میں نو سنان دے او پانی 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 کنا کو آ جائے گا 1 2 4 5 7 10 فٹ آ جائے گا ساوی الى جبل یعصمنی من الماء قال لا عاصم اليوم من امر اللہ الا من رحم وحال بینہم الموج وکان من المغرقین اور بیٹے آمنہ کشتی دے سوار ہو جا بیٹا ایڈا بد نصیب ہے ابا منو تیری کشتی دی ضرورت نہیں اور پہاڑ ایڈا اونچا پہاڑ میں پہاڑ تے چڑھ جاواں گا تے بچ جاواں گا تے باپ آندا ہے میرے بیٹے اللہ عاصم اليوم من امر اللہ آج پہاڑ نہیں ہو بچا سکدے آج او ہوئی بچے گا جنوں کائنات دا رب بچائے گا اج گلاں باتاں ہو رہیاں نے تکرار باپ نال کردا پیا عرشاں تو آواز ہوندی ہے نی پانی دیو موجو نالے نبی پاک میرے پیارے نوح علیہ السلام نالے انہاں دی مخالفت کردا پیا نالے اگوں تکرار کردا پیا تے انج ویندیا انج پانی دی چھل آئی وحال بینہم الموج وکان من المغرقین اکھی ویندیا پتر ڈوب گیا بولو نبی بچا سکیا نبی اپنے لخت جگر نو نہیں بچا سکیا قرآن کیا رہا تے بالآخر اپنے مالک نو عرض کر دینے اللہ پتر میرا سی اللہ بیٹا میرا سی تے میری اکھاں دے سامنے پانی چ ڈوب گیا غرق ہو گیا مر گیا اللہ میرا بیٹا میرے اہل وچوں سے ان اپنی من اہل اللہ جی میرا بیٹا میرے اہل وچوں تے اللہ فرماندے نے سونیا تیرا نہیں تیرا نہیں یا اللہ میں سانبھے ہے میں پالے ہے میں پرورش کی دیئے اللہ میرا خون ہے فرمایا پیاریا اے بھی تے توانوں پتہ ہے میں میرا خون نہیں ویندا میں اپنا قانون بھی ویندا ساڈے دربار چ میرا خون دا مول نہیں نال قانون دا بھی مول ہوندا جڑا میرے قانون دے تقاضیاں نو پورا کرے میرے قانون دے جڑے تقاضے نے انہاں دے مطابق اپنی زندگی گزارے تے میں انج دے لوگاں نو اللہ ذوالجلال فرماندے نجات ضرور عطا کرنا وا
خون نہیں گل ایتھے قانون دی ہوئے گی یعنی جناب نوح ہن ایتھے ایک گل نوٹ کرنے والی جے 950 سال جناب نوح علیہ السلام نے دعوت و تبلیغ دا سلسلہ جاری رکھیا 80 یا 82 لوگاں نے حضرت نوح علیہ السلام دا کلمہ پڑھیا ہن اے دے مقابلے اندر ایتھے ایک گل ذہن چ رکھو اے نہیں کہ نوح علیہ السلام نے خدا نخواستہ نعوذ باللہ علیہ یعوذ باللہ اپنی دعوت کوئی سکم رہن دیتا ہے کوئی نرمی کر دیتی ہے یا اس دعوت نو پوری طرح لوگوں تک پہنچایا نہیں 100% تو ود کے نبی نوح علیہ السلام نے اپنا فریضہ تبلیغ سر انجام دیتا ہے مننا نہ مننا قسمت دی گل یہ اپنے نصیباں دی بات ہے اللہ ذوالجلال والاکرام نے انبیاء علیہ السلام دیاں ذمہ داریاں لگا دیتیاں نے ادھر 80-82 لوگ 950 سال اندر تے ادھر میرے مصطفیٰ نے پیغام حق دا اعلان فرمایا پہلے جڑے 3 سال سن اندر کھاتے چپ کیتے ہیں ہولی ہولی حضور لوگوں نے اسلام دی دعوت دیں دے اور وہ دا طریقہ یہ سی کہ کچھ لوگ ایسے ہوندے نے ہر معاشرے ہوندے نے اپنی جماعت دا بھی نہیں ہوندا اپنے گروپ دا بھی نہیں ہوندا اپنے مسلک دا بھی نہیں ہوندا حتیٰ کہ اپنے مذہب دا بھی نہیں ہوندا او دے نال کوئی تسی دکھ سکھ دی گل کر لو نا تے او سمجھدا ہے بھی اے میرے کول امانت ہے میں انہوں اپنے دل چ رکھنا ہے جب تک مینوں اے اجازت نہ دے دے میں گل لگے نہیں کرنی اچھا کئی اپنے سکے جماعت اپنی مسلک اپنا مذہب اپنا تنظیم اپنی تے او دے نال تسی گل کر لو نا انہوں اونی دیر تک روٹی نہیں ہضم ہوندی جنیاں چر 5 بندیاں نوں او جاندیاں جاندیاں راہ چ 10 نہ جائے ایڈا ہاضمہ کمزور ہوتا ہے لیکن کئی دوسرے بھی نبی علیہ السلام نے آغاز ابتدا ایتھو فرمائی ہولی ہولی جنہ بندیاں تے اعتماد سی نا آپ نے فرمایا بھی گواہی دے اللہ ایک کے اور میں محمد اللہ دا رسول صلی اللہ علیہ وسلم مان لو تے نجات دے تے جے نہیں دل ماندا تے پھر ایک گل اجے کول ہی رکھیا جے اگے نہ کریا نبی پاک علیہ السلام نے حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ آپ نے بھی فرمایا ابو بکر گواہی دے اللہ ایک کے میں اللہ دا رسول ہوں اور ابو بکر تیری عظمت تو قربان جا تیری شان تو قربان جا جناب ابو بکر صدیق نے اے نہیں آکھیا کوئی دلیل کوئی معجزہ کوئی برہان کوئی لیاؤ تے صحیح مخاؤ تے صحیح تاکہ تو انہوں میں اللہ دا رسول مننا نہیں آمینہ دے لال علیہ السلام فرما دے نے ابو بکر گواہی دے اللہ ایک کے تے میں اللہ دا رسول ہوں تے ابو بکر آندے نے اشہد اللہ الہ الا اللہ کلمہ پڑھ دینے تے مصطفیٰ دے غلام بن جاندے نے صلی اللہ علیہ وسلم پھر رب العالمین نے اپنے مصطفیٰ علیہ السلام نے ایک آرڈر فرمایا وَأَنذِرْ عَشِيرَتَكَ الْأَقْرَبِينَ محبوب ہن حالات بدل گئے نے ہن لک چھپ کے کرنا لی گل نہیں رہ گئے انج کرو اپنے قریبیانوں رشتہ دارانوں نیڑے دیانوں انہوں سونےوں ڈراؤ تے ساڈا پیغام پہنچاؤ میرے آقا علیہ السلام اج کوہ صفا تے تشریف فرمانے کوئی بڑی جماعت نہیں کوئی بڑی تنظیم نہیں کوہ صفا تے آقا نے بڑے بڑے سردارانوں بلایا اچھا مکے اندر ایک طریقہ سی کہ جدوں کوئی ایمرجنسی پیدا ہوندی نا خدا نخواستہ کوئی ڈکیتی ہو گئی ہے چوری ہو گئی ہے تے ایک مخصوص آواز
لوگ نکال دے. جنگی حالات ہون تے تانوں پتہ ہے سائرن بجدے نے بھی حالات نارمل نہیں، جنگی حالات نے. پنڈاں دے لوگ، تواڈے پنڈ دا مینوں پتہ نہیں، کئیاں پنڈاں دے اندر رات کوئی ڈنگر کھل گیا، کوئی چوری ہو گئی ہے، کسی دے گھر کوئی چور آ گئے نے تے او باہر نکل کے اچھی آواز نال ایک مخصوص چیخ نما آواز کڈ کے تے لوگاں نوں بلاندا تے لوگاں نوں پتہ لگ جاندا بھی اے کسی پریشانی چ یہ تعاون کرنا چاہیے. مکے والیاں دا طریقہ یہ سی کہ جدوں کوئی ایسا مسئلہ پیدا ہوندا نا اچھی جگہ تے چڑھ کے نا اپنی چادر نو انج ہلاندے تے نال آواز دیندے یا صباحا ہو یا صباحا ہو. آمینہ دے لال علیہ السلام تشریف فرمانے انج نبی پاک نے اپنی نبوت والی چادر نو ہلایا تے نال آواز دیندے نے یا صباحا ہو یا صباحا ہو. لوگ پریشان ہو گیا. عام کو بندہ بھی پنڈ دا ہوئے نا او انج دی آواز دے وے تے لوگ مدد واسطے پہنچ دینے تے جے بندہ کوئی خاص ہوئے تے پھر تے اور زیادہ جلدی نال پہنچ دینے. آمینہ دے لال علیہ السلام نالوں خاص مکے وچ ہور کیڑا ہو سکدا ہے. نبی پاک نو صادق آندے نے، امانت دار آندے نے، میرے آقا علیہ السلام دیاں تعریفاں کر دے ہی نہیں تھک دے. جیڑا آپ آ سکیا آپ آیا، جیڑا آپ نہیں آ سکیا انہیں اپنے نوکر نو بھیجیا، اپنے ملازم نو بھیجیا، اپنے غلام نو بھیجیا. پتہ کر بھی خیر تے ہے وے نا، پتہ کر کے آ. حضور علیہ السلام نے جدوں ویکھیا مکے دیاں چودراواں اکٹھیاں ہو گئیاں نے، میرے آقا علیہ السلام نے اے نہیں آکھیا لا الہ الا اللہ پڑھو، اے نہیں آکھیا. سب تو پہلا پیغمبر نے اپنی ذات نو مکے والیاں دی عدالت وچ پیش کر دیتا ہے. آپ فرماندے نے حل وجدتمونی صادقاً او کاذبا. کوئی دنیا دے اندر ایسا ماندالار، کوئی مذہبی لیڈر، کوئی سیاسی لیڈر سینے تے ہاتھ مار کے ایک کہہ سکتا کہ میری ساری زندگی جو ایک جھوٹ ثابت کرو. آمینہ دے لال علیہ السلام فرماندے نے او مکے والے او حل وجدتمونی صادقاً او کاذبا. میں 40 سال تواڈے گزارے نے، 40 سال دا لمبا عرصہ اور میری 40 سال دی روشن کتاب زندگی دی تواڈے سامنے میں. کوئی ماں دا لال اٹھ کے دسے تے سے کدی میں جھوٹ بھی بولیا ہووے تے سارے یک زبان کہن لگے اج تک اساں تیری زبان تو جھوٹ سنے ہی نہیں. اساں اج تک تواڈی زبان او اے تے دشمن بھی من دے سن. دشمن ہرقل دے دربار جناب ابو سفیان جدوں گیا نا، جے مسلمان نہیں سن ہوئے، بعد وچ مسلمان بھی ہو گئے نے رضی اللہ تعالی عنہ. ہرقل نے کئی سوال کیتے، انہاں تو ایک سوال کہ جڑے لوگ دا کلمہ پڑھتے نے وہ کون نے؟ ماڑے نے، غریب نے کہ امیر نے؟ ابو سفیان کہنے لگے ماڑے ماڑے، غریب غریب، ساڈے نوکر، ساڈے ملازم، ساڈے خامد، انج دے لوگ تو دا کلمہ پڑھن رہے ہیں. اچھا یہ دسو بھی جیڑا ایک باری کلمہ پڑھ لیندا ہے وہ کدی انہوں چھڈ کے واپس بھی آیا؟ انہیں اے ہی تے ساڈے گل مصیبت پئی ہے بھئی، مار بھی بڑی پیندی ہے، دکھ بھی بڑے دینے ہاں، پریشان بھی بڑا کرنے ہاں، راہ بھی بڑا روکنے ہاں، پر عجیب گل ہے جیڑا ایک باری اودا بن جاندا ہے پھر واپس آوندا پھر واپس نہیں ہو. اچھا ایک گل اور مینوں دسو، او جیڑا اپنے آپ کو نبی آندا ہے کدی انہیں جھوٹ بولیا ہے؟ کہنے لگے آج تک اسا محمد دی زبانوں جھوٹ نہیں سنیا صلی اللہ علیہ وسلم. ہرقل نے ایک تبصرہ کیتا سی اس موقع تے، جس کرسی دے بیٹھا سی نا، کہنے لگا اگر تواڈیاں گلاں سچ نے اور یقیناً سچ ہون گیاں تے پھر گل سن لو میری، اگر یہ ساریاں گلاں صحیح نے پھر ایک وقت آئے گا
جتھے میں بیٹھا ایتھے بھی حکومت ہوئے گی تے محمد غلاماں دی ہوئے گی صلی اللہ علیہ وسلم۔ میرے پاک پیغمبر علیہ السلام فرما رہے نے مکے والیو میں لمبا عرصہ زندگی دا تواڈے درمیان گزاریا، مینوں دسو کدی میری زبان تو تساں جھوٹ بھی سنیا ہوئے؟ کہنے لگا جی سوال ہی پیدا، اچھا میں تواڈے نال اچا بھی کھلوتا ہاں تے جے میں آکھاں بھی پہاڑ دی دوسری لمب ایک لشکر جرار آ رہا تواڈے تے حملہ کرن تے یقین کر لو گے؟ انہاں آکھیا بھی ایک گل تے اے وے کہ تسی ساڈے نال اچے کھڑے ہو، جو تسی ویندے ہو اسی نہیں ویندے، تے اگلی گل اے وے انہاں سانو اپنیاں اکھاں تے یقین نہیں، محمد جنہ تیری زبان تے یقین صلی اللہ علیہ وسلم، اور کروڑوں بار صلی اللہ علیہ وسلم۔ اللہ جتھے تیرے پاک پیغمبر لیٹے نے انہاں دے روضہ پاک تے کروڑوں رحمتاں نازل فرمانا تے ساڈے والوں کروڑوں اللہ درود و سلام دیاں بارشاں نازل فرمانا۔ آمینہ دے لال علیہ السلام دی ذات گرامی ہن فرمایا پہلا اپنا آپ سیف کیتا ہے تاکہ کل کلا کوئی اے نہ کہہ سکے تو فلانا جھوٹ بولے، معاذ اللہ فلانا غلط بیان نہیں کیتے، اپنے آپ کو سیف کر کے نا۔ اور نبی پاک علیہ السلام فرماتے ہیں مکے والیو قولوا لا الہ الا اللہ، مکے والیوں میں دعوت لے کے آیا لا الہ الا اللہ کہہ دیو کی اللہ دے علاوہ کوئی عبادت دے لائق نہیں، کوئی مشکل کشا نہیں، کوئی حاجت روا نہیں، کوئی بگڑیاں بنانے والا نہیں، کوئی نفع دینے والا نہیں، کوئی نقصان پہنچانے والا نہیں، کوئی تیاں بھی دے سکدا بولو دے سکدا تے کوئی پتر بھی بولو دے سکدا۔ میں ایک گل کہا کرنا وا کہ دنیا دے اندر پیسہ بڑی طاقت رکھدا ہے، بڑی طاقت، سیانے آندے نے بابے قائد اعظم وچ بڑی طاقت، ہاں بابے قائد اعظم وچ بڑی طاقت۔ لوگ پیسیاں نال بنگلے خرید لیندے نے، لوگ پیسیاں نال کوٹھیاں خرید لیندے نے، لوگ پیسیاں نال مربے خرید لیندے نے، لوگ پیسیاں نال میانہ اقتدار خرید لیندے نے، پر اولاد ایسی نعمت رب نہ دے تے بولو کوئی دے سکدا؟ رب نہ دے تے کوئی نہیں عطا کر سکدا۔ اس کارخانے دیاں چابیاں میرے رب نے اپنے کول ہی رکھیا نے، نہ کسے ولی کول، نہ کسے نبی کول، نہ کسے بزرگ کول، نہ کسے امام کول، نہ کسے خطیب کول۔ اس کارخانے دیاں چابیاں اللہ نے صرف اپنے کول رکھیا نے، کیوں؟ تیاں دے وے پت دے وے اس دی رضا سبحان اللہ کی دی تیاں دے وے پت دے وے اس دی رضا، کچھ بھی نہ دے وے انہوں کون پوچھے گا؟ یا اللہ جڑے ماپے اولاداں دی نعمت تو خالی نے سونیا نیک اولاداں عطا فرما دے۔ اللہ جڑیاں بہناں ویراں تو محروم نے اللہ انہاں نوں نیک سالے ویر عطا فرما دے۔ تیاں دے وے پت دے وے اس دی رضا، کچھ بھی نہ دے وے انہوں کون پوچھے گا؟ لکھ پاویں ہنجواں دے موتی رولنے، سارے اختیار کلے اللہ کولنے، لکھ پاویں ہنجواں دے موتی رولنے، سارے اختیار ساڑے اللہ کولنے۔ اور پانی تے زمین نو کھلار چڑیا، پانی تے زمین نو کھلار چڑیا، بدلاں چو پانی دا فوارہ کڈیا، سمندراں چو موتی کڈے رول رول نے، سمندراں چو موتی کڈے رول رول نے، سارے اختیار کلے اللہ کول نے۔ اور ویکھو رب کر اے کمال چھڈیا، ویکھو رب کر اے کمال چھڈیا،
ایک ایک دانے وچوں سٹا کڈیا ویکھو رب کر کمال چھڈیا ایک ایک دانے وچوں سٹا کڈیا زمیندار کٹھے کیتی جاندے بولنے زمیندار کٹھے کیتے جاندے بولنے سارے اختیار ساڑے اللہ کولنے اور چیڑی تے مامولے نے شنگارے رب نے چیڑی تے مامولے نے شنگارے رب نے مور تے رنگ کی میں چاڑے رب نے چیڑی تے مامولے نے شنگارے رب نے مور تے رنگ کی میں چاڑے رب نے کوئل نے سنائے میٹھے میٹھے بولنے کوئل نے سنائے میٹھے میٹھے بولنے سارے اختیار کلے اولی اولی بول دے جی میں تو انو شاک کے سارے اختیار ساڑے سارے اختیار ساڑے اللہ گولنے اور بندیا تو رب والوں ناتا توڑیا اور بندیا تو رب والوں ناتا توڑیا جن نے تیرا ایک ایک جوڑ جوڑیا اور جنہیں رب نے بنایا نا خدا نہ خواستہ اللہ تو ٹوٹ جائے باں ٹوٹ جائے ڈاکٹر صاحب نے 2-3 لاکھ روپیہ لیا آپریشن کرن دا سردی آئی تے بازو درد کرن لگ پیا لات درد کرن لگ انہیں ڈاکٹر جی درد بڑی ہوندی ہے آپریشن بھی تسا کیتا ہے تے پیسے بھی تسا ماشاءاللہ گڈ کے لے نے تے لات نہیں ٹھیک بازو نہیں ٹھیک انہیں ہے اصل تے پھر اصل ہی ہوں کیوں جی اصل تے پھر اصل ہی ہوں نا جی انہاں کو تے پھر ہونا ہے برداشت کرنا پینا اصل تے اصل ہی ہوں اور جیڑے اصل رب نے بنائے نے انہاں دا جوڑ نہیں اور بندیا تو رب والوں ناتا توڑیا جن نے تیرا ایک ایک جوڑ جوڑیا اے اکھاں وچ موتی جڑے گول گول نے سارے اختیار ساڑے اللہ گول نے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم آپ تشریف فرمانے تے آمینہ دے لال علیہ السلام فرماندے نے مکے والے پڑھ لو لا الہ الا اللہ اللہ دے علاوہ کوئی عبادت دے لائق نہیں کوئی مشکل کشا نہیں کوئی حاجت روا تے بگڑیاں بنانے والا نہیں مکے والے آج نے تسا لکڑاں دے الہ پتھراں دے الہ مٹی دے الہ سلور دے الہ تانبے دے جیڑے الہ بنائے جے اے مشکل کشا نہیں اے حاجت روا نہیں جے اچھا 950 سال دی وعدہ جناب نوح علیہ السلام دیا نتیجہ 80-82 لوگاں دا اسلام لے آنا تے میرے مصطفیٰ علیہ السلام آج آغاز فرمایا کوئی جماعت نہیں کوئی تنظیم سجے کھپے نہیں اے نبی پاک علیہ السلام نے آج 23 سال بھی پورے نہیں ہوئے اے میدان عرفات 1.5 لاکھ صحابہ مصطفیٰ دے سامنے کھڑے آج 23 سال بھی پورے نہیں ہوئے تے میدان عرفات اندر دعا کرو اللہ سانو بھی لے دے آمین آمین تے کہو آمین کہہ دو آپ آمین اینے کو بندے تے ایک جہاز ہے جو پورے آ سکتے تے دعا کرو ہاں اگلے سال اللہ سانو عرفات وچ اکٹھے آمین اچھا جدو بندہ رب دے کھیڑے پہ کے منگدا ہے نا یا ترلا کردا ہے میں کہا کرنا بلکہ میں نہیں مصطفیٰ دا فرمانے گرامی کہ اونا پیار ماں اپنے پتر نال نہیں کر دی جنہ رب اپنے بندیاں نال کر دی او دے اعتماد کرتے صحیح کھیڑے ماں دے پہ جائیے ماں من جاندی ہے پیو دے کھیڑے پہ جاؤ پیو من جاندہ ہے ویر دے کھیڑے پہ جاؤ
ਭਰਾ ਮੰਨ ਜਾਂਦੇ ਨੇ, ਭੈਣਾਂ ਮੰਨ ਜਾਂਦੀਆਂ ਨੇ, ਔਰ ਰੱਬ ਤੇ ਅੱਲਾ ਦੀ ਕਸਮ ਮਾਂ ਨਾਰਾਜ਼ ਹੋਏ ਓਡੀ ਜਲਦੀ ਮਾਂ ਨਹੀਂ ਮੰਨਦੀ ਜਿੱਡੀ ਜਲਦੀ ਮੇਰਾ ਰੱਬ ਮੰਨ ਜਾਂਦਾ ਹੈ। ਉਹਦੇ ਤੇ ਥੋੜਾ ਜਿਹਾ ਭਰੋਸਾ ਕਰਨਾ ਚਾਹੀਦਾ। ਵੈਸੇ بھی نبی علیہ السلام نے جڑی تربیت فرمائی ہے نا، آپ نے فرمایا بھی دعا جڑی کرنی نا، دعا رب اگے التجا کو ترلا کرنا ہے، تے انج نہیں یا اللہ بڑی بیماری ہے، یا اللہ بڑی تکلیف ہے، تے یا اللہ میری بیماری ختم کر دے تے تیری مہربانی نہیں تے پھسیا تے ہے ہی۔ انج نہیں دعا کرنی، دعا کرنی ہے کھیڑے پہ جانا ہے، میں منوا کے اٹھنا ہے۔ ਇੰਜ ਜੇ ਮਾਲਿਕ ਦੇ ਖਹਿੜੇ ਪੈ ਜਾਈਏ ਨਾ ਤੇ ਫਿਰ ਮੰਨ ਜਾਂਦਾ। ਅਸੀਂ ਪੁਰਾਣੀਆਂ ਗੱਲਾਂ ਤੇ ਸੁਣਦੇ ਰਹਿੰਦੇ ਸਾਂ, ਪੜ੍ਹਦੇ ਰਹਿੰਦੇ ਸਾਂ। ਇਹ ਐਤਕਾਂ ਜਿਹੜਾ ਇੱਕ ਵਾਕਿਆ ਰੂਹਨਮਾ ਹੋਇਆ, ਲੀਬੀਆ ਦਾ ਨੌਜਵਾਨ ਕਿੱਡਾ ਖੁਸ਼ ਨਸੀਬ, ਨਾ ਕੋਈ ਬੜਾ ਵੱਡਾ ਸ਼ੇਖ ਉਲ ਹਦੀਸ ਤੇ ਨਾ ਕੋਈ ਉੱਤੇ ਐਡਾ ਵੱਡਾ ਤੁਰਲਾ ਤੇ ਨਾ ਜਨਾਹ ਕੈਬ ਤੇ ਨਾ ਕੋਈ ਜੁੱਬਾ ਤੇ ਨਾ ਕੋਈ ਦਸਤਾਰ ਤੇ ਕੋਈ ਸ਼ੈ ਨਹੀਂ। پتہ نہیں کسی دی کیڑی ادا میرے رب نو پسند آئے، انہوں کو پوچھنے والا تے ہے نہیں، سونے انج نہیں تے انج کیوں کیتے، انہوں کون آکھے؟ عام سادہ جا بندہ پاسپورٹ بن گیا ہے، حج واسطے سفر کرن لگا، ایئرپورٹ تے آیا تے کاغذات دے اندر کوئی مسئلہ پیدا ہو گیا تے کاغذات دی تصحیح کران دیا ٹائم اوور ہو گیا تے جہاز دا دروازہ بند ہو گیا۔ ترلا کیتا کہ جناب سواری تہاڈی ہے تے اینوں لے جاؤ، او دا مسئلہ ٹھیک ہو گیا کاغذات دا، انہیں ہجی دروازہ بند ہو گیا، ہن نہیں کھل سکتا، بھاویں ادھا جہاز ویلا ہی گیا ہو، دروازہ نہیں کھل سکتا، جہاز اڈ گیا۔ تے اینوں لوکاں آکھیا جا پا اپنے گھر جا، اگلے سال قسمت ازمائی کری، ہو سکتا ہے اگلے سال دا حج مل جائے، ادکاں تے ہن رہ گیا۔ انہیں آکھیا میں عید کہیں جانا ہے، اینوں آندے جے کھیڑے پہ جانا، پہ تے صحیح ہو دے کھیڑے، انہیں ہاں میں عید کہیں جانا ہے، اچھا بیٹھا رہو پھر جائیں۔ وہ بیٹھا انتظار کریں، جہاز واپس آ، جیڑی کو فنی خرابی ہلکی بھلکی ایسی ٹھیک کی تھی، انہاں کو اپنی سواری تے لے جا، انہیں ہے میں دروازہ ہی نہیں کھولنا، پر انہوں کی پتہ سی دروازے کھولنے تیرے اختیار نہیں، میرے رب دے اختیار نہیں، انہیں دروازہ نہیں کھول سکتا، انجی جائے گا۔ جہاز دوسری دفعہ اڑ گیا تے باقی کو کسر رہ جاندی ہے، بھی بندہ انہوں تے کھڑے پیار ہے میں جانا ہی جانا ہے، بندہ پوچھے بھی یہ لوروں گجران لے جانا ہے، انہیں میں جانا ہی جانا ہے۔ انہیں آکھیا دوجی واری جہاز اڑ گیا تے ہون کی میں جائیں گا، انہیں آکھیا میں جانا بھی ہے تے اسے جہاز تے ہی جانا ہے۔ ہائے ہائے کھیڑے تے پاؤ، میں جانا ہے تے اسے جہاز تے جانا ہے۔ بیٹھا جہاز دوسری دفعہ خراب ہویا، واپس لے آندا گیا، ایئرپورٹ تے لے آ کے اتاریا گیا، انہوں ٹھیک کیتا گیا، مکینیکل طور تے ڈیفیکٹ ہودا ٹھیک کیتا گیا۔ انہیں ہلا جاؤن، انہیں ہے جنہ چر ہن وہ آمر نہیں بوے گا جہاز نہیں جائے گا، جنہ چر او نہیں بیٹھے گا ہن دوبارہ جہاز نہیں اڑے گا۔ انج رب دے سامنے کھیڑے پیا کرو، اپنے مالک دے سامنے ترلا تے منت کریا کرو۔ پروانیوں قرآن دیو، میرے آقا علیہ الصلوۃ والسلام میدان عرفات دے اندر تشریف فرما تے اجے 23 سال دا عرصہ بھی پورا نہیں ہویا تے 1.5 لاکھ صحابہ دی جماعت سامنے موجود نے۔ کیڑی شے نے انقلاب پیدا کر دیتا، او دی ایک اکیلڑی جان سی، او دی ایک اکیلڑی جان سی، او دا دشمن سارا جہان سی، کوئی
پرواہ نہیں کوئی مخالفت کردا کہ نہیں کردا او دی ایک اکیلڑی جان سی او دا دشمن سارا جہان سی خوبی کی ہے گل سچی تے میٹھی گل سچی تے میٹھی دعا کرو اللہ سانو بھی اے نصیب فرما دے گل سچی تے میٹھی زبان سی تائیوں سارے جہان تے چھا گیا میرے پاک پیغمبر علیہ السلام نو عرش والے نے ذمہ داری عطا فرمائی ہے میرے محبوب علیہ السلام دے میں قیامت تک دے آن والے لوگاں نو آرڈر دے رہا ہوں قیامت تک دے آن والی دنیا واسطے اسی پیغام چھڑ رہے ہیں کہ ساڈا پیغام سنانا تہاڈا کم ہے تے لوکاں کولوں تہاڈی حفاظت کرنا عرش والے رب دا کام ہے سونیو تساں ساڈا پیغام پہنچانا کوئی شک نہیں ہے دے اندر قیامت دیاں دیواراں تک لوگ تیرے حسن و جمال دے بھی تذکرے کرن گے قیامت دیاں دیواراں تک لوگ تیریاں زلفاں دے تذکرے بھی کرن گے قیامت دیاں دیواراں تک لوگ تہاڈی جلوت تے خلوت دے تذکرے بھی کرن گے قیامت دیاں کنداں تک محبوب سونیو لوگ تہاڈے رخسار دے ذکر بھی کرن گے اور اے دے نال نال سونیو لوگی اے بھی دسن گے ساڑھے محبوب نے اللہ دی محض اللہ دی رضا واسطے اپنا گھر چھڑیا ہے اپنا وطن چھڑیا خاندان چھڑیا برادریاں چھڑیا نے رشتہ داریاں چھڑیا نے عزیز و اقارب چھڑے نے نبی پاک علیہ السلام دی ذات گرامی نے اس دعوت نو سنان واسطے ایک ذرہ برابر بھی نرمی دا مظاہرہ نہیں فرمایا دوستو انبیاء علیہ السلام اور بھی اللہ نے بڑیاں بھاریاں ذمہ داریاں عطا فرمایا جب پورے اخلاص نال اللہ ذوالجلال دی رضا دی خاطر بندہ او دا پیغام او دے بندیاں تک پہنچاندا ہے تے رب رہندی دنیا تک انہاں دے نام روشن فرما دیندا ہے اے جنہ دنیں جو اسی گزر رہے ہیں نا عید الاضحیٰ الحمدللہ بالکل قریب ایک دو دن دے بعد دعا کرو خیر نہ لائے آمین کہو اللہ اپنی رحمت نال تیرے بندیاں نے جانوراں دیاں قربانیاں کرنیاں نے سونے اپنی رحمت نال قبول فرما ابراہیم علیہ السلام بعض سیرت نگارہ نے لکھیا ہے کہ صرف ایک بندے نے ایمان لے آندا حضرت ابراہیم علیہ السلام بعض نے لکھیا ہے کہ 3 سن ایک غلام ایک جناب لوط بعد اللہ نے انہوں نے نبوت بھی عطا فرمائی اور 2 بیویاں حضرت ماں جی سارہ اور حضرت ماں جی ہاجرہ سلام اللہ علیہا اینے کو بند اور نبی علیہ السلام نے فرمایا نا میرے سامنے امتاں پیش کیتیاں گئیاں کوئی نبی ایسے نے انہاں نال 1000 افراد نے کئی ایسے نے جنہاں نال 100-150 بندہ ہے کوئی ایسے نے ساری زندگی واز کیتا ہے کو 8-10 بندے نے آپ فرماتے نے میں انج دے نبی بھی ویکھے نے ساری عمر واز کیتا ہے تے ایک کوئی بندہ مسلمان ہو میرے بھائیو میرے برادر خلیل اللہ علیہ السلام نے اللہ ذوالجلال دا پیغام جویں پہلے دوسرے نبیاں دے ذمے اللہ نے لگایا اسی طرح جناب حضرت خلیل اللہ علیہ السلام اے دن تے اے قربانی دے ایام تے قربانی دا خاص کر کے دن جیڑا اللہ نے اس خاندان دی سنت نو آج تک زندہ رکھے اے جانوراں دے گلے تے اسی چھری چلانے ہیں نا تے جڑے جانور سامبے ہونا آپ گھر پالے ہون کوئی 6 مہینے سال بکرا چھترا سامبیا ہوئے تے بندے نال ہل جاندا ہے مانوس ہو جاندا ہے تے عید والے دن او دے گلے تے چھری رکھیاں ہاتھ کمبن لگ پیندا ہے او دے گلے تے چھری چلان نو دل نہیں کردا ایک موقع تے نا ایک دفعہ کچھ سال پہلے منڈیوں
بڑا اچھا بڑا خوبصورت کسی بزرگ نے پالیا سی تے ویچن واسطے آیا. اسی وہ چھترے دا سودا کر کے لین لگے نا انہوں کو تے بابے ہوئی انج رسی پھڑا کے تے زاروں کے تار رون لگا. پوچھے بابا جی خیریت؟ ہی کہنے لگا میں انہوں پترا طرح پالے ہے, میں بیٹیاں دی طرح انہوں سامبھیا. یار جنوں 2 4 6 مہینے ونڈا پایا پٹھے پائے نے او ایڈا پیار ہے او دے گلے تے چھری رکھ دیاں بندے دے ہاتھ کمب جاندے نے. اس باپ دا بھی حوصلہ ویکھنا جتنے پتر دے گلے تے چھری رکھ دیتی ہے. اس باپ دا بھی حوصلہ ایویں تے نہیں نا. رب العالمین نے فرمایا انی جاعلک للناس اماما. ابراہیم پیاریا میں تینوں قیامت تک دے لوگاں دا امام بنا دیتا ہے. اگلی گالے کو اور نوٹ کرنے والے آمینہ دے لال علیہ السلام دی ذات گرامی دے بارے اللہ نے فرمایا لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ. سارے جہان دے لوگاں واسطے آرڈر ہے, تواڈے واسطے آمینہ دے لال علیہ السلام نمونہ نے. جدوں میرے مصطفیٰ دی واری آئے اللہ فرماندے نے قد کانت لکم اسوۃ فی ابراہیم. محبوب تواڈے واسطے ابراہیم نمونہ نے تے سارے جگ واسطے مصطفیٰ علیہ السلام نمونہ نے. یعنی انبیاء علیہ السلام جس انداز نال اللہ دا پیغام لوگاں نو سنایا اور بطور خاص اللہ دے پاک پیغمبر علیہ السلام آپ نے اپنی ذمہ داریاں نو صحیح معنی دے اندر جو ادا فرمایا, آج تک رب العالمین نے لوگاں واسطے واقعتاً ہی انہاں چیزاں نو نمونہ بنا دیتا ہے. اور حضور علیہ السلام دی ذات گرامی جتھے آپ دے زندگی دے باقی چیزاں دا تذکرہ کیتا جاندا ہے اوتھے نبی پاک علیہ السلام آپ دی سیرت و کردار دا بھی تذکرہ کیتا جاندا ہے. اس واسطے دوستو آئیے اپنی زندگیاں اللہ اور اس دے رسول علیہ السلام دے احکامات دے مطابق گزارن دی کوشش کریے. اگر یہ زندگی اللہ رسول دے آکھے لگ کے گزار لے تو پھر انشاءاللہ دنیا چ بھی عزت ہے, قبر حشر اندر بھی اللہ عزت نصیب فرمان. مولانا منظور احمد شفیق رحمہ اللہ تعالی, محمد مالک والا مرحوم, خرم حلیم گجر مرحوم نوجوان سنگ اور مدثر عبدالشکور مرحوم, علی احمد گجر مرحوم, محمد یوسف, ان تمام ساتھیاں نوجواناں اور بزرگاں واسطے درد دل نال دعا فرمانا. اللہ سب دیاں قبراں نو جنت دیاں کیاریاں بنائے, اور جتنے انہاں تو علاوہ ساڈے مرحومین والدین بہنا بھائی عزیز و اقارب نے اللہ سب دیاں قبراں نو منور فرمائے, بیماراں نو صحت عطا فرمائے. بسم اللہ الرحمن الرحیم. الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین. اللہم صلی علی محمد وعلی آل محمد وبارک وسلم وصلی علیہ. اذہب الباس رب الناس واشف انت شافی لا شفاء الا شفاءک شفاء لا یغادر سقما. اللہ ساڑھے تمام بیماران شفاء کاملہ نصیب فرما, تنگ تنگ دستیاں دور فرما, بے اولادانوں نیک صالح اولاداں عطا فرما. اللہ سانو تے ساڑیاں اولادانوں اپنے دین دے خادم بنا.
اپنے اس گھر نو رہندی دنیا تک آباد فرما مولا جو انہوں آباد رکھ دینے تو انہاں دے گھراں نو آباد فرما یا رب العالمین ساڈے مرحومین جتنے تیرے حضور پہنچ گئے مولا سب دیاں قبراں نو روشن فرما کتاب و سنت دا بول بالا فرما میرے مولا فلسطین دے مظلوم مسلماناں دی مدد فرما مقبوضہ کشمیر دے حریت پسنداں دی نصرت فرما پاکستان دے اندرونی بیرونی دشمناں دیاں سازشاں نو ناکام فرما رب اغفر وارحم وانت خیر الراحمین صلی اللہ تعالی علی خیر خلقہ محمد وآلہ وصحبہ